بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا ولاگ بڑا ہی اہم ہے تے جناب ولاگ نوں بالکل اینڈ تک ویکھنا۔ اک شعر دے نال اج دے ولاگ دا آغاز کریے کہ اوہ چنگے رہ گئے مدینے والے جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، اوہ بن ہوا دی مثال ٹر گئے۔ دن حشر دے عجیب منظر، ایہہ ڈٹھا ناصر خدا گواہ ہے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ جناب، ولاگ دا آغاز باقاعدہ طور تے ہو گیا۔ میں اپنی پیلیاں چ آیا کیونکہ نرما بیجیا تے نرمے نوں میں پھیرا مارن واسطے آیا تے جھگی جیہڑی بنائی ہے، اوہدا کاغذ وی پھٹ گیا ہے۔ اک بڑی ضروری گل میں تہاڈے نال شیئر کرنی ہے۔ کوئی چند دناں توں نا، بلکہ چند دناں توں نہیں، کوئی 3-4 مہینیاں توں اقرار الحسن تے حق خطیب دا جیہڑا ہے نا، اوہ بڑا رولا چل رہیا ہے۔ مچھر ہی بڑا جی، آ ویکھو۔ اوہ بڑا رولا چل رہیا تے میں اقرار الحسن دے نام اج دا ولاگ کر رہیا۔ اقرار الحسن بھائی نے جیہڑا کم کیتا ہے کہ حق خطیب جھوٹا ہے، اقرار الحسن اوہنوں جھوٹا کرن وچ کامیاب ہو گیا ہے۔ تے ٹھیک ہے، لوکاں نوں پتہ لگ گیا کہ اوہ جھوٹا ہے۔ ہن لوک جانن تے حق خطیب جانے۔ ہن میں چاہنا کہ اس جیہڑا ہے نا، اس مضمون نوں ہن بند کر کے ہن ٹائم ہے فلسطین دے اتے گل کرن دا کہ فلسطین دے اندر نکے نکے بچے جیہڑے نیں، اوہ جناب شہید ہو رہے نیں، نوجوان شہید ہو رہے نیں، اور ساڈیاں جیہڑیاں مذہبی عبادت گاہواں نیں، اوہ شہید کر رہیا ہے اسرائیل۔ تے ایہنوں اقرار الحسن نوں چاہیدا ہے کہ جناب ہن حق خطیب نوں چھڈ کے ایہدی جان، لوکاں نوں پتہ لگ گیا کہ اوہ جھوٹا ہے۔ اگاں لوک جانن تے لوکاں دا جانے کم۔ ہن چاہیدا ہے اقرار الحسن نوں کہ جناب ARY news جیہڑا بڑا وڈا پلیٹ فارم ہے، اوتھوں بہہ کے لوکاں نوں اک پیغام دیوے، تاکہ ایہدے جیہڑے حروف نیں، ایہہ جناب تاریخ دے پنیاں اتے لکھے جاون، اور کدی کوئی یاد کر کے آکھسی کہ کوئی اقرار الحسن آیا جنہیں فلسطین دے حوالے دے نال آواز بلند کیتی ہے۔ ایہہ جناب میرا پیغام ہے، اگر میری ویڈیو اقرار الحسن تک پہنچ جاوے تے ضرور جناب اس تے غور کرنا۔ گلاں پکیاں کھلوتیاں نیں۔